من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 28واں پارہ سپارے دا رکوع 19واں سورت دا نام سورہ تحریم سورت دا رکوع پہلا. انسان دی فطرت اندر اے بات شامل ہے کہ انسان جدوں بلوغت تک پہنچ دے جوانی دی دہلیز تے قدم رکھ دے اپنی نفسانی خواہش دے مطابق وہ یہ چاہتا ہے کہ جوان ہون دے بعد نکاح ضروری ہے. نکاح کرنا نبی علیہ السلام نے فرمایا نظر دی حفاظت ہو جاندی ہے. ایک روایت دے اندر آپ نے فرمایا نکاح ادھا ایمان ہے. نکاح دے بعد انسان آوارگی تو بچ جاندہ ہے. نکاح دے بعد اپنی نگاہ دی حفاظت کرن دی حتی الامکان کوشش کردہ ہے.
اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی ہے کہ نکاح مختلف بنیاداں تے وجوہات تے کیتا جاندا ہے۔ کچھ لوگ حسن و جمال دی بنیاد تے نکاح کردے نے، کچھ لوگ صرف حسب نسب دی بنیاد تے نکاح کردے نے، کچھ لوگ مال و دولت دی بنیاد تے نکاح کردے نے۔ آپ نے فرمایا دینداری نو ترجیح دینی چاہیے۔ آج اگر اپنے واسطے نیک اچھی دیندار بیوی دا انتخاب کرے گا تو کل او دے کولوں اچھی امید ہے کہ او اپنی اولاد دی تربیت اچھی کر سکے گی۔ اچھی بیوی ہی اصل اندر اچھی ماں بنن دی صلاحیت رکھ دی۔ میں اب ایک روایت دیکھ رہا سا، نبی علیہ السلام نے فرمایا کوڑے دی سبزی تو بچو، روڑی دی سبزی، کوڑے دی سبزی۔ نبی علیہ السلام نے فرمایا صحابہ عرض کردے نے سونیو اے دا معنی کی ہے؟ آپ نے فرمایا عورت ایسی حسین و جمیل ہے لیکن اصل چنگا نہیں، گل اصل چنگے دی بندی ہے۔ ایسی عورت جیڑی آج اچھی بیوی ثابت ہوئے گی کل کلاں او اچھی ماں ثابت ہوئے گی۔ اولاد دی تربیت ایک اچھا باپ اور اچھی ماں ہی کر سکتے نے۔ اولاد دی تربیت جس طرح نکاح دی ہر مرد اور عورت اللہ نے نکاح دی خواہش رکھی ہے، اسی طرح نکاح دے بعد ہر جوڑے دی ایک خواہش ہوندی ہے کہ اللہ اولاد دی نعمت نال مالا مال فرما دے۔ ہن رب اولاد عطا فرما دے، اس اولاد دی تربیت اچھے انداز نہ کرنی۔ اور میں چاہاں گا کہ آج دے اس خطبہ جمعہ دے اندر تربیت اولاد دے حوالے نال کچھ باتاں انشاءاللہ تہاڈی خدمت دے اندر پیش کراں گا۔ جس طرح نکاح انسان کردہ نکاح دے بعد پھر اولاد دی خواہش رکھدہ، اور رب العالمین نے انسان دی اصل حیثیت تے انسان دی اصل جو حقیقت ہے وہ انسان دے سامنے رکھی ہے کہ بندیا ذرا اپنے آپ تے غور کر، اللہ ذوالجلال والاکرام نے کس انداز نال تیری تخلیق فرمائی ہے۔ رب العالمین نے تیری زندگی دے کنج مختلف حصے بنائے نے تے رکھے نے۔ قرآن پاک نے بڑے پیارے انداز نال بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے ہو والذی خلقکم من تراب، هو الذی خلقکم من تراب۔ 24 سپارہ تے سورت دا نام ہے سورہ مومن۔ اللہ ذوالجلال فرماندے نے هو الذی خلقکم من تراب، ثم اپنی اصلیت نظر مار، حقیقت نظر مار کہ اصل وچ ہے کی شے میں تو۔ اللہ فرماندے نے هو الذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم یخرجکم طفلا ثم لتبلغوا
أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون۔ رب العالمین نے نہ بڑے پیارے انداز نال انسان دی زندگی دے کئی حصے بنائے نے تے بیان فرمائے نے۔ اللہ فرماندے نے هو الذی خلقکم من تراب، او اللہ جن نے تانوں مٹی تو پیدا فرمایا، یعنی آدم علیہ السلام دا وجود رب العالمین نے مٹی تو بنایا، تیار فرمایا۔ پھر اگو جناب آدم علیہ السلام دی اولاد وچوں اللہ فرماندے نے ثم من نطفۃ، پھر تسی اپنے باپ دے جسم اندروں ایک پانی دے حقیر تے معمولی جا قطرہ جنوں قرآن نے لفظ نطفہ استعمال کیتا، ثم من نطفۃ ثم من علقۃ، پھر لوتھڑا بن گیا، ثم یخرجکم طفلا، اینے انداز اختیار کر کے پہلا نطفہ پھر لوتھڑا بن گیا۔ اللہ فرماندے نے ثم یخرجکم طفلا، پھر اللہ نے توانوں رحم مادر چو دنیا تے لے آندا ایک بچے دی شکل اندر، ثم لتبلغوا اشدکم، کل بچہ سے تے آج کڑیل جوان بن گیا۔ کنیاں حیثیتاں نے انسان دیاں، پہلا مٹی تو بنایا، پھر نطفہ پیدا فرمایا، پھر نطفے تو اللہ نے لوتھڑا خوندہ بنایا، پھر تو آنو رحم مادر چو دنیا تے لے آندہ، پھر تسی جناب بچپن اپنا گزاریا، ثم لتبلغوا اشدکم، پھر تو کڑیل جوان بن گیا۔ ہن کسے نو سمجھ دائی کچھ نہیں، ہن کڑیل جوان بن گیا، ہن اے دے سامنے کسے دی حیثیتی کوئی نہیں، نہ ماں دی پرواہ، نہ باپ دی پرواہ، نہ پہنا دی پرواہ، نہ پراواں دی پرواہ، نہ خاندان تے برادری تے رشتہ داراں دی پرواہ۔ او میں کڑیل جوان ہاں، میرے سامنے کسے دی کی حیثیت ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے ثم لتبلغوا اشدکم، کڑیل جوان بن گیا تے ہن صدا جوان تے نہیں نہ رہنا۔ اللہ فرماندے نے ثم لتکونوا شیوخا، پھر جوانی ٹال گئی تے بابا بن گیا، سبحان اللہ۔ ثم لتکونوا شیوخا، پھر جوانیاں ٹال گئیاں تے بڑھاپے چ قدم رکھ لیا۔ اللہ فرماندے نے وَمِنْكُمْ مَنْ يُتَوَفَّى مِنْ قَبْلُ، تواڈے چو کئی ایسے بھی نے جنہاں نو اللہ جوانیاں چڑھن تو پہلا ہی بلا لیندے نے، تواڈے چو کئی ایسے بھی نے جڑے اجے جوانی چڑھے نے تے اللہ نے واپسی دا پیغام بھیج دیتا ہے، کئی اجے جوانی چڑھے بھی نہیں تے واپسی دا پیغام آ گیا، کئی اجے ٹرن رڑن لگے نے تے واپسی دا پیغام آ گیا، کئی اجے دنیا تے آئے ہی نے تے موت دا سنیہا آ گیا، کئی آنو دنیا تے آن دا موقع ہی نہیں ملدا، رحم مادر چی فوت ہو جاندے نے۔ وَمِنْكُمْ مَنْ يُتَوَفَّى مِنْ قَبْلُ وَلِتَبْلُغُوا أَجَلًا مُّسَمًّى وَلَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ اور اس سے مفہوم دی نا ایک اور آیا مبارکہ، یہ سپارہ 21 تے سورت دا نام ہے سورہ روم۔ اللہ ذوالجلال فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف،
واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا یخلق ما یشاء وهو العلیم القدیر۔ مفہوم او دینا ملدا جلدا ہے اللہ الذی خلقکم، او اللہ جنہیں تو انو سارے انو پیدا فرمایا من ضعف، بالکل کمزور بچہ دنیا تے آوندا ہے نا بالکل کمزور ہوندا ہے، او دے جسم چ چلن پھرن دی طاقت نہیں، او دے جسم اندر بولن دی طاقت نہیں، اپنی گل سنا نہیں سکدا، اپنی گل سمجھا نہیں سکدا۔ فرمایا من ضعف، بالکل کمزور سے جدو دنیا تے آیا نا بالکل کمزور سے، ثم جعل من بعد ضعف قوت، پھر بچپن دی کمزوری لنگ گئی ہے تے تو طاقتور جوان بن گیا ہے، بچپنا دی کمزوری ختم ہو گئی، من بعد ضعف قوت، پھر طاقتور کڑیل جوان بن گیا، پھر ثم جعل من بعد قوت ضعفا وشیبا۔ ایتھے تین حالتاں قرآن نے بیان کیتیاں نے، پہلا کمزور سے، بچہ سے، ناتوا سے، پھر جوانی تک پہنچے ہیں، کڑیل جوان بنے ہیں، پھر فرمایا بڑھا ہو گیا ہے، تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ثم جعل من بعد قوت ضعفا وشیبا، جوانیاں ٹال گئیاں نے تے ہون بڑھاپے وچ قدم رکھ دیتا ہے، جی میں بچپن وچ کمزور سے ایویں ہون بڑھاپے دے اندر آ کے بھی بندہ کمزور ہو جاندا، لوکاں دا محتاج ہو جاندا، اپنے دھیاں پتراں دا ہی محتاج ہو جاندا۔ تو قرآن نے اے حیثیت بیان فرمائی ہے انسان دی تاکہ انسان سوچن سمجھن تے مجبور ہو جائے، آکڑاں کا دیا نے، فخر کا دینے، تکبر گمانڈ تے غرور کا دینے، اپنی پیدائش تے غور کر، اللہ نے تینوں ایک حقیر جے پانی دے قطرے تو پیدا فرمایا، تے مولانا فرما دے نے مٹی کولوں پانی بنیو، اس عہد دا ترجمہ مٹی کولوں پانی بنیو، مڑ جوک تے جوگوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے، تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئو، بچہ بن کے جاگتے آئو، اے بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہو، پہلا بچہ پھر جوان پھر بڑھا، پہلا کمزور پھر طاقتور پھر وڈیرا ہو گیا کمزور ہو گیا، مڑ شیر جوانا بڑھا ہو، نہ ٹر سکے بن سوٹی، تے جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، اے وے ساڈی تہاڈی اوقات، جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، اوہ دنیا تے ضائع کر لیا بندیا، رب عقبہ کرے نہ کھوٹی،
اللہ ذل جلال فرماندے نے ایس انداز نال اساں تانوں دنیا تے لے آندا ہے، ایس انداز نال اساں تہاڈی تخلیق فرمائی ہے۔ ہن رب العالمین نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا، بچہ دنیا تے آیا، اینو پتہ نہیں میرا باپ امیر ہے کہ غریب ہے، اعلیٰ کہ ادنا، حاکم ہے کہ محکوم ہے، رائی ہے کہ رعایا، زبردست ہے کہ زیر دست ہے، میرا باپ کی ہے، غریب ہے کہ امیر ہے، کوئی پتہ نہیں۔ اللہ ذل جلال فرماندے نے ہن اساں تانوں اولاد دی نعمت نال مالا مال فرما دیتا ہے۔ اولاد دی خواہش کون نہیں رکھدا؟ ہر جوڑا، شادی شدہ جوڑا، انہاں دی خواہش ہوندی ہے اللہ اولاد دی نعمت عطا فرمایا، حتیٰ کہ اللہ دے نبی دعاواں کر رہے نے رب حبلی، نبی دعاواں کر دے چلے۔ حضرت ابراہیم علیہ السلام بڑھاپے جا کے رب العالمین نے اولاد عطا فرمائی، رب حبلی من الصالحین، اللہ نیک صالح اولاد عطا فرما دے۔ ایتھے بعض سیرت نگاراں نے لکھے ہے کہ اولاد دے پیدا ہون تو پہلا اولاد دی تربیت شروع کر دے، اولاد دے پیدا ہون تو پہلے اولاد دی تربیت کرو۔ کی معنی؟ اولاد ہو ہی نہیں، بیٹا ہے ہی نہیں، بیٹی ہے ہی نہیں، تربیت کی دی شروع کرے۔ علماء نے کہا تربیت انج شروع کرے، اللہ نے اولاد دی امید لگا دیتی ہے تے اے چاند ہے کہ میری ہون والی اولاد نیک ہووے، نمازی ہووے، اگے جے ماڑی موٹی سستی کردہ سی تے انو پکا نمازی بن جانا چاہیے ہے۔ جو بن کے اپنی اولاد نو وکھانا ہی نا، اوہی تیرے بچے آنے بن، بچے اللہ نے اس صلاحیت رکھی ہے کہ وہ سکھ دینے، کوئی نہ کوئی چیز سکھ دینے، اور جو انہاں ماں پیو نو کر دیاں ویکھنا بچے آنے اوہی کاپی کرنا ہوندہ ہے۔ اس واسطے اولاد واسطے پہلا نیک اولادی اللہ کو لو دعا کیتی جائے، اللہ نیک اولاد عطا فرمائے۔ تے دوسرا اے ویجے اولاد نو نمازی ویکھنا چاہنا ہے تے پہلے آپ نمازی بن جا، اولاد نو دیندار ویکھنا چاہنا ہے تے پہلے اپنے آپ نو دیندار بنا لے، اولاد نو چنگا ویکھنا چاہنا ہے پہلا اپنے آپ نو چنگا بنا لے، تاکہ تیری اولاد نے جویں تینوں ویکھنا اور نہ تینوں کاپی کرن دی کوشش کرنی ہے۔ اے تے گھر دے ماحول تے ڈیپینڈ کردا ہے نا۔ باپ جوئے باز ہے تے اولاد کو لو پترہ کو لو امید رکھے بھئی اے حاجی صاحب بن جان گے، اللہ ماشاءاللہ رب نو ہندہ تے ہو جو رب نو منظور ہے، لیکن کچھ چیزاں ظاہری بھی ہندیاں نے۔ باپ خود پتر دے سامنے بے کے جوا کھیل دے، شرطاں لگان دے، ایمان نہ دسو اس پتر کو لو چنگی امید رکھی جا سکتی ہے؟ آپ باپ رشوت خور ہے، اولاد بھی وہی قدم اٹھائے گی۔ آپ دھوکے باز ہے، جھوٹ تے جھوٹ بولی جان۔ باپ اندر بیٹھا، باہر دروازے تے ملن والا آیا، قرضہ لین والا آیا، انہیں دروازہ کھڑکایا، انہیں منڈے نو کہلیا جا، انہوں کہا میرے ابو گھر نہیں۔ تے کی سمجھنا ہے بھی اے منڈا اے دے تو کوئی سبق نہیں حاصل کرے گا؟ آج جیڑی گال سمجھان دے نا، اے کوئی کل تیریاں نسلیں چیز پیدا ہونی ہے۔ اللہ سانو اولاد دی اچھی تربیت کرن دی توفیق عطا فرما۔
سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرما لیں. ایک باپ جناب امیر المومنین دے کول آیا, حضرت میرا پتر مینوں بڑا پریشان کردا ہے, بیٹے دیاں شکایتاں کرنا آیا. جناب امیر المومنین نے بیٹے نو بلا لیا, اور تو باپ دی گستاخی کرنا ہے, بے ادبی کرنا ہے. کہنے لگا امیر المومنین اجازت دیو تے کچھ عرض کرا, مینوں اے فرماؤ کہ میرے باپ دا تے میرے تے حق ہے وے, ماں دا میرے تے حق ہے, تے سرکار میرا بھی کوئی انہاں تے حق ہے کہ نہیں؟ اسی اولاد ہاں, اسی انہاں دے بچے ہاں, ساڈا بھی کوئی ماپیاں تے حق ہے کہ نہیں؟ اور میں اسے واسطے کہا کرنا, اولاد دی تربیت کرنا چاہنا ہے پہلا اپنی تربیت کر. اولاد نو نمازی بنانا چاہنا ہے پہلا آپ نمازی بن. اولاد نو مسجد دے اندر لے آنا چاہنا ہے پہلے آپ مسجد دے اندر آ. امیر المومنین اے فرماؤ بھی ساڈا بھی کوئی ماپیاں تے حق ہے کہ نہیں؟ آپ فرما دینے بڑا حق ہے, کیوں نہیں جی امیر المومنین کی حق ہے, اولاد دا ماپیاں تے کی حق ہے؟ جناب امیر المومنین فرمان دینے مرد نو چاہیے ایز اے بیوی اچھی عورت دا انتخاب کرے. ایک میں پہلا عرض کیتا ہے کہ آج دی چنگی بیوی کل دی چنگی ماں بنے گی. فرمایا بالکل تو اڈا حق ہے اولاد دا ماپیاں تے. امیر المومنین کی فرمایا مرد نو چاہیے ایز اے بیوی اچھی عورت دا انتخاب کرے. آج دی اچھی بیوی کل دی اچھی ماں بنے گی. نمبر 2, اللہ نے اولاد دی نعمت عطا فرمائی ہے تے او دا نام چنگا رکھے, نام سونا رکھے. تے نمبر 3 اونا نو اللہ دا قرآن پڑھائے. تین حق جناب فاروق اعظم نے رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائے. فرمایا اے کام 3 کام ماں باپ نو کرنے چاہیے دینے. ہن بیٹا کی کہہ رہے ہیں, آندہ امیر المومنین میرے پیو نے انہ 3 چوں ایک کام بھی نہیں کیتا. آندے تے ہیں نا اسی کہ اولاد نیک ہوئے چنگی ہوئے, آپ چنگا بنتے پھر اولاد چنگی ہوئے گی. امیر المومنین میرے باپ نے 3 کم چو ایک بھی نہیں کیتا. نمبر 1 اچھی عورت دا انتخاب کرنا چاہیے سی. انہیں ایک مجوسی عورت نال نکاح کیتا ہے. مجوسی جڑے لوگ اگ دی پوجا کر دینے, اگ دی پرستش کر دینے. امیر المومنین میرے باپ نے مجوسی عورت دے نال نکاح فرمایا. نمبر 2 میرے باپ نے میرا نام جول رکھیا. اے دا مان ہے گوبر دا, گوئے دا کیڑا, یعنی انہیں میرا نام بھی چنگا نہیں رکھیا. تے امیر المومنین تیسری گال ایوے انہیں منو قرآن دا ایک حرف بھی نہیں پڑھایا. امیر المومنین او دے باپ نو مخاطب کر کے فرمان دینے اوے تو آپ ذمہ داریاں نہیں ادا کیتیاں تے اے دے کولو ذمہ داریاں ادا کرن دی کیویں امید رکھ سکنا ہے. پہلا چنگا بنو تے پھر اولاد چنگی بنن دی کوشش کرے گی. اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے کل مولود یولد علی الفطرۃ فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ. آقا فرمایا
فرماندے نے ہر بچہ جیڑا دنیا تے پیدا ہوندا او عیسائیاں دے گھر پیدا ہوئے تے تاں یہودیاں دے گھر پیدا ہوئے مجوسیاں دے گھر پیدا ہوئے مسلماناں دے گھر پیدا ہوئے میرے آقا فرماندے نے کلو مولود یولد علی الفطرت ہر بچہ فطرت پیدا ہوندا ہے تے فطرت اسلام ہر بچہ فطرت یہودیاں گھر پیدا ہوئے تد بھی فطرت پیدا ہوندا ہے آپ فرماندے نے فطرت اسلام تے ہر بچہ اسلام دی فطرت پیدا ہوندا ہے فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ او يُنَصِّرَانِهِ پھر اگے او دے ماں باپ انہوں یہودی بنا دیں انہوں عیسائی بنا دیں انہوں مجوسی بنا دیں گل پھر ہوتے ہی آئے گے جویں دا گھر دا ماحول ہوئے گا بچے اسے رنگ ویچی رنگے جان گے ایک گل ذہن چ رکھیا جے تے یاد رکھیا جے تیری وجہ تو اگر تیرا بچہ نیک بندا ہے تیری تربیت دے اثر دی وجہ تو بچہ نمازی بندا ہے تیری تربیت دے اثر دی وجہ تو بچہ روزے دار بندا ہے تیری تربیت دے اثر دی وجہ تو تیرا بچہ نیک تے متقی تے پرہیزگار بندا ہے تے پھر تے میرا ایمان ہے قبراں وچ جا کے بھی اساں قبراں وچ پیا ہونا نمازاں او پڑھن گے بھاویں ساڈے لئی دعا نہ ہی کرن نمازاں او پڑھن گے روزے او رکھن گے حج او کرن گے صدقے او کرن گے زکاتاں او دین گے خیراتاں او دین گے تے سانو انشاءاللہ قبراں چ پیا اللہ برابر برابر دا ثواب عطا کر دے جان گے لیکن کیا اساں صرف ثواب تی حصےدار نہیں تیری وجہ تو تیرا پتر جوئے باز بنیا دھیان رکھیں اے بڑی اوکھی کاٹی تے بڑی اوکھی منزل ہے نبی علیہ السلام نے فرمایا کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ تو اڈے چو ہر بندہ اللہ دے دربار اندر جواب دے وے جنہ او دا دائرہ اختیار ہے تو ملکی لیول دا نہیں صوبائی لیول دا نہیں سٹی لیول دا نہیں تے کر دی چار دیواری اندر تے تیری کوئی حیثیت ہے ہی نا باپیں تے تیرے کولوں بچیاں دے بارے پوچھیا جانا خامندے تے تیرے کولوں بیوی دے بارے اللہ دے دربار چ پوچھیا جانا سوال کیتا جانا تیرے بچے نمازی بنے کہ نہ بنے جے تیری وجہ تو تیرا بیٹا جوے باز بنیا تیری وجہ تو تینوں وے کے تیرے بیٹے تے تیریاں بیٹیاں اگر بے نماز ہو گیا تینوں وے کے تیری وجہ تو اگر تیری اولاد دین تو دور ہو گئے جویں ثواب وچ برابر دا شریک ہے ایویں گناہ وچ بھی برابر دا شریک ہوئے گا اج اولاد دی تربیت تو اسی کتنے غافل ہیں ہر بچے دے ہاتھ وچ موبائل ہے ہر بیٹی دے ہاتھ وچ موبائل ہے اور اس موبائل نے وقت تو پہلا بزرگانوں پتہ ہے وڈیریاں کہ آج تو کوئی 50 سال 40 سال 60 سال پہلے 17 18 20 سالاں دے نوجوان بچے ہوندے سن تے انہاں نوں اپنے جذبات دا پتہ نہیں سی ہوندا آج جم دے بچے 10-12 سال دے بچے جوان ہو رہے ہیں وہ دی وجہ ہے کہ موبائل نے نیٹ نے پوری دنیا دی اولاداں دا ستیہ ناس کر کے رکھ دیتا ہے باپ نے
بیٹی نو موبائل لے کے دیتا ہے, اپنے والوں بڑا وڈا انہیں احسان کیتا ہے تے پیار کیتا ہے. جی بچے جو ہے, اگر میری بات محسوس نہ کرو, رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہوں گا, ماں باپ نے اپنی ذمہ داری سمجھیے, اپنی بیٹے نو کالج پڑھانا ہے, یونیورسٹی تک لے جانا ہے. بیٹی ایسے 1 2 4 نہیں, درجنوں واقعات نے. بیٹی نو گڈی چھڈن واسطے جا رہی ہے, ڈرائیور چھڈن واسطے جا رہے ہیں, حالانکہ نبی علیہ السلام نے فرمایا ایک عورت تے ایک مرد الگ نہ ہون, انہاں وچ تیسرا شیطان ہوندا ہے. اسی آنے ہیں جی اکھ وچ حیا ہونی چاہیے, میرے مصطفیٰ نالوں زیادہ کسے دی اکھ وچ حیا ہو سکتی ہے؟ میں لکھاں کائنات دیاں عورتاں ماں عائشہ صدیقہ دی جتی تو قربان کراں کہ تیری اکھ اندر حیا زیادہ ہے کہ سیدہ عائشہ دی اکھ اندر حیا زیادہ ہے. رات دا ویلا نبی علیہ السلام اعتکاف دی حالت نے, حضرت ماں جی غالباً حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ آپ نو مل واسطے آئیاں, ملاقات ہوئی, جو گل بات کرنی سی کر کے نکلیاں. رات دا ویلا نبی علیہ السلام حضرت ماں جی نو دروازے تک چھڈن واسطے گئے. اجے دروازے چ نے سامنے 2 صحابی لنگن ڈے نے گلی چ, آپ نے فرمایا گل سنو. جی آقا. فرمایا اے میری بیوی جے. حضور تواڈے بارے کوئی بندہ تصور کر سکتا ہے؟ سوال ہی پیدا نہیں ہوندا. میرے محبوب فرماندے نے شیطان انسان دے جسم انج چلدا جی میں خون گردش کردا, تے میں تاں وضاحت کر دیتی ہے کتے شیطان تواڈے دل چ اے نہ گل پیدا کر دے کہ رات دے اندھیرے چ پتہ نہیں محمد کس عورت کول کھڑے نے صلی اللہ علیہ وسلم. نبی پاک دے بارے سوچنا بھی گناہ, لیکن میرے پیغمبر نے ایسا درس تے ایسا سبق اپنی امت نو دیتا ہے صلی اللہ علیہ وسلم. اسی ڈرائیور لیتا ہے, گاڑی دیتی ہے, بیٹی نو چھڈن جا رہے ہیں, ڈرائیور جا رہے ہیں, ڈرائیور لے آ رہے ہیں. سانو اعتماد ہی بڑا ہونا چاہیے, ضرور ہونا چاہیے, اولاد تے پورا اعتماد ہونا چاہیے, لیکن جنہ قباحتاں دی نشاندہی قرآن نے نبی پاک نے فرما دیتی ہے وہ غلط ہو سکتی ہیں. نتیجہ کے نکلے ہے شیطان نے اپنا رنگ دکھایا اور ایک باپ دی پگڑی دا شملہ پرے بازار وچ نیواں ہو گیا. اس نوجوان ڈرائیور تے بچی نے عدالت جا کے نکاح کر لیا. باپ سامنے کھلوتا ہے, جیڑا محلے دے لوگاں دے فیصلے کردا سی اج جج دے سامنے نیویں پا کے کھڑا. تے آندا پتر میں تے تینوں بڑا اعتماد دیتا سی, پتر کو میری عزت وال ویکھے ہیں, میری داڑھی تے میری پگڑی وال ویکھے ہیں, ہن بھی ویلا ہی پرتیا. انہیں ہے پانی پولا تھلو لنگے ہے, جو ہونا سی ہو گیا. گھر چھڑ تسی ویندے نہیں آئے دن اخبارات میڈیا, ماں چھڑ دی, ماں ترلے لین ڈئی ہے, پیو ترلے لین ڈیا, پرہا رون ڈے نے, اور بیٹی نے اپنے آشنا دی انگلی پھڑی ہے تے گھر چھڑ کے چلی گئی. دعا کرو اللہ ہر ایک دی بیٹی دی عزت دی حفاظت فرمائے. اللہ اسی بڑے ہی گناہگار تے خطا کار, مولا اپنی رحمت نال ہر قدم تے ساڑیاں عزتاں دی حفاظت فرما.
میرے بھائیو میرے برادر، نبی علیہ السلام کی فرما رہے نے، آپ فرماندے نے فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ اَوْ يُمَجِّسَانِهِ اَوْ يُنَصِّرَانِهِ۔ آپ فرماندے نے ہر بچہ فطرت پیدا ہوندا اگوں ماں باپ انہاں نو یہودی بنا دین، عیسائی بنا دین، مجوسی بنا دین، جویں نیکی وچ برابر دا شریک ایویں اولاد گناہاں وچ بھی قبر وچ پیا برابر دا شریک ہوئے گا۔ تیری وجہ تو اگر تیری اولاد دین تو دور ہو گئے، تیری وجہ تو اگر تیری اولاد اللہ تے او دے رسول علیہ السلام دے احکامات تو دور اختیار، اور نبی علیہ السلام نے فرمایا بندہ فوت ہو جائے نا، 3 عمل ایسے نے کہ مرن تو بعد قبر وچ پیاں بھی بندے نو ثواب لبدا رہندا۔ 3 عمل ایسے نے، صدقہ جاریہ، کھول آ گیا، کوئی نلکا لگوا گیا، کوئی نیکی دا کام کر گیا، آپ مر گیا لوگ وہ دے تو فائدہ اٹھا رہے ہیں، آپ فرماندے نے او قبر چ پیا تے رب برابر دا ثواب عطا کرنگے۔ نمبر 2، ایسا علم جدے تو لوگ فائدہ اٹھا رہے ہیں، بچیاں نو پڑھایا، انہاں بچیاں اگوں ہوراں نو پڑھایا، انہاں اگوں ہوراں نو پڑھایا، انہیں اگے 1000 نو پڑھایا، انہیں اگے 10,000 نو پڑھایا۔ آ تیرا بینکی ایویں بینک بیلنس پیچھے پہ ہے، کروڑاں روپے، ارباں روپے، خرباں روپے، اس بینک بیلنس پیچھے پہ نہیں، حقیقت دے اندر اے تیرا میرا بینک اکاؤنٹ بینک کہ اے دے چے مرن تو بعد بھی اللہ نیکیاں برابر عطا کر دے جاندے۔ نمبر 3، نبی علیہ السلام فرماندے نے اولاد چنگی، اولاد نیک ہوئے تے اللہ ماپیاں نو بھی نیک اولاد دا برابر دا حصے دار بنا دیندے نے۔ اپنے بچیاں نو دین دا عالم بنایا، قرآن دا قاری، قرآن دا حافظ بنایا۔ میں ایک واقعہ کل پرسوں پڑھے ہے بڑا عجیب، حفظ القرآن دے حوالے نہ مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ نے سعودی عرب دا ایک واقعہ لکھے ہے۔ فرماندے نے ایک نوجوان، اور جویں بگڑے نوجوان ہوندے نے، دہشت دا نام محلے اندر شہر اندر لوگ توبہ توبہ کر اٹھتے نے، ایڈا بدبخت نوجوان ہے، ایدے کولو نہ کسے دی عزت محفوظ، نہ کسے دا مال محفوظ، نہ کسے دی جان محفوظ۔ تے آندے نا بکرے کی ماں کب تک خیر منائے گی، کدی نہ کدی تے عدالت دے تے قانون دے کٹہرے آنا ہی ہے نا۔ گرفتار ہو گیا، سزا ہو گئی، 3 ججاں دا پینل بنیا، ایک نے مشورہ دیتا جی انہوں قتل کر دیو محلے دی جان چھوٹے، دوسرے نے ذرا نرمی کی تھی انہیں جی نہیں، خیر سزا ہو گئی کہ انہوں 4000 کوڑا مارو تے 6 سال قید با مشقت انہوں دیو، جیلے چلا گیا۔ انسان نو بعض دفعہ عقل ادو آندی ہے جدو سروں پانی لنگ جاندہ ہے۔ انہیں کدی تکلیف تے دکھ ویکھیا ہی نہیں سی، ہن اوتھے مسلسل روندہ ہے، ترلے لیندہ ہے، ایڈی لمبی قید ہو گئی ہے، کی کراں گا؟ تے دعا کرو اللہ یار بھی چنگے بنان دی توفیق عطا فرمائے۔ جیل دا یہ قیدی سی، او دا ساتھی کہنے لگا یار میں تینوں ایک مشورہ نہ دیا، کہنے لگا دسو، کہنے لگا جیڑا بندہ جیلے رہ کے، سعودی عرب دا قانون، جیڑا بندہ جیلے رہ کے قرآن حفظ کر لیندہ ہے نا، او دی سزا ادھی ہو جاندی، تے تو ہمت کر قرآن
حفظ شروع کر. انہیں ہے مینوں نماز نہیں آتی تے میں قرآن نو. انہیں او ہمت دے کر قرآن پڑھ نماز پڑھ. انہیں ہے چلو قرآن دا تے فائدہ ہوئے گا بھی سزا دی معاف ہو جائے گی تے نمازاں نموزاں نہیں میرے کو پڑھیاں جاندی ہیں. ڈیرا مسیتے لا لیا قرآن حفظ کرن لگ پہ. مدد کون کرنے والا؟ رحمان نے مدد فرمائی. حفظ کرن لگ پیا. جدو جماعت دا ٹائم ہونا اذان ہونی انہیں باہر نکل جانا پھر ٹور کے جماعت ہو جانی تے مسجد آ جانا. اور وہ عرب لوگ نے سانو تے ترجمہ پڑھنا پیندا ہے نا کہ ایس آیت دا ترجمہ کی ہے ایس حرف دا ترجمہ کی ہے. وہ عرب لوگ نے ماہر نے واقف نے زبان دان نے جویں جویں قرآن پڑھدا جاندا ہے دل دی دنیا بدل دی جاندی ہے. رب دا واسطہ دے اولاداں نو قرآن پڑھاؤ حفظ کراؤ. کوشش کرو کہ تواڈے سارے خاندان ایک تے قرآن دا حافظ ہونا چاہیے نا. حفظ شروع کرتا جویں جویں پڑھدا جا رہے ہیں دل دی دنیا بدل دی جا رہی. نتیجہ قرآن پاک مکمل یاد کر لیا قرآن بھی پورا ہو گیا تے اے نمازی بھی پکا بن گیا ہے. ترجمے دا پتہ سی قرآن آندا کی ہے. ادھروں قرآن مکمل ہویا ادھروں نمازی پکا بن گیا تے نال نا انہیں قرات پڑھنی شروع کر دیتی ہے. اللہ نے مدد فرمائی سزا معاف ہو گئی. کل ڈاکو تے لٹیرا بن کے جیلے گیا سی آج قرآن دا قاری بن کے جیلوں واپس آیا. محلے دے علاقے دے لوگاں نو پتہ لگا فلانا بھئی منڈا بڑی آواز ہے بڑا سونا پڑھدا ہے بڑا اچھا قرآن پڑھدا ہے. انہاں آفر کیتی یار ساڈی مسیتے نمازاں ہی پڑھا دیا کر. نمازاں پڑھان لگ پیا جمعہ پڑھان لگ پیا تے قرآن وچ اللہ نے برکت ہی بڑی رکھی ہے. دن بدل دے جا رہے نے تے اللہ نے قرآن دی وجہ تو عزت وچ اضافہ کر دے جا رہے نے. قرآن پڑھدا جا رہا ہے اللہ عزتاں ودان دے جا رہے نے. اخیر پورے علاقے چ مشہور ہویا معروف ہویا کہ فلاں قاری صاحب بھئی حد کر دیندے نے قرآن پڑھن دی. اپنے بچیاں نو یہ دے کول پڑھاؤ. آندہ ایک رات نا رات دا ویلا سی رات دا اندھیرا میرا دروازہ کھڑکیا. میں باہر کھڑے بندے نو پہچان تے نہ سکیا کون ہے. انہیں آکھا جی میں تو آنو ملنا چاہنا ملاقات واسطے. میں انو کمرے دے اندر لے کے آیا تے جدوں میں روشنی ویچ ویکھیا تے اے او ہوئی جج جن نے میں نو 6 سال دی قید سنائی سی. جی سرکار میرے واسطے کیا ڈر کہن لگا میرا دل کر دے میں اپنا قرآن تیرے کولوں صحیح کر لوں. قرآن نال یار دل لگائیے تے صحیح. میرا دل کر دے میں تیرے کولوں اپنا قرآن ذرا صحیح کر لوں. آندہ 1 2 4 راتاں پئیاں ایک مینوں ٹیلی فون آیا اور ٹیلی فون تے بندہ جیڑا آواز نکال رہا بول رہا کہن لگا جی میرا دل کر دے میں اپنے بچیاں نو تواڈے کولوں قرآن دی تعلیم دلواواں. تے جدوں ملاقات ہوئی تے پتہ لگا اے دوسرے جج صاحب نے. چیف جسٹس دا ایک دن فون آیا کہن لگا جناب تواڈی شہرت بڑی سنی ہے تے میں چاہنا ماں اس پورے علاقے دے اندر جنیاں قرآن دیاں کلاساں لگ دیاں نے انہاں دا توانوں صدر بنا دے. اللہ دی قسم رب کسے دا حق نہیں جے رکھ دا. آپ قرآن نال دل لگائیے اپنیاں اولاداں دی تربیت قرآن والی کریے. اور میں قربان جاواں جدو بندہ اولاد دی تربیت اللہ دے قرآن والی کر دے اولاد دی تربیت نبی پاک علیہ السلام دی سنت والی قیامت نو تے اجر ثواب انشاءاللہ ملنا ہی ملنا. اللہ دنیا تے بھی بندے دا حق رکھ دے. امام عبد الرحمن فرخ رحمت اللہ علیہ
شادی ہوئی نویں نویں تے جہاد دا اعلان ہو گیا، گھر دی نو گھر چھڈیا تے آپ جہاد تے ٹر گئے۔ بیوی نو کافی سارا خرچہ دے کے گیا، سیرت نگاراں نے لکھیا کو 30,000 اشرفیاں یا دینار دے کے گئے کہ بچہ سیانہ ہوئے تے او دی تربیت چنگی کریں، پڑھائیں تو اچھا پڑھائیں۔ چلے گئے، جہاد کر دے اگلے پنڈ، اگلے شہر، اور 1 2 4 دن دی گل نہیں، 27 سال گزر گئے۔ کنے 27 سال دا لمبا عرصہ۔ حالات نے پلٹا کھادا، خیال آیا جاواں، واپس آئے، گھر دا دروازہ کھڑکایا، اندروں ایک نوجوان باہر آیا، جی بابا جی کنوں ملنا جی؟ بابا جی آندے نے کاکا پتر یہ گھر تے ساڈا ہے تے تو ساڈے گھر کی کرنا پہ؟ انہیں ہے بابا کو قبضہ گروپ کتھوں آ گیا، کو ہور تھان لب جا کے، یہ گھر ساڈا ہے۔ انہیں ہے نہیں گھر میرا ہے۔ انہیں ہے جناب گھر ساڈا ہے۔ آوازاں بلند ہوئیاں، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ شاگرداں چونے آئے، بابا جی ہو سکتا تو انہوں پلیکھا لگدا ہوئے، آؤ تو انہوں کو ہور جگہ دے دینے بہن دی۔ فرمان لگے جناب ایک گھر میرا ہے، میں کیویں اور کسی جگہ تے ٹر جا؟ جی تہاڈا نام کی ہے؟ عبد الرحمان میرا نام۔ بیوی دے کنی آواز پئی، باہر دروازے تے آ گئی تے دروازے دی اوٹ وچوں خامن تے نظراں پئیاں تے انج پتر دے موڈے تے ہاتھ رکھ دیے، آندی ہے میرا لال دروازہ کھول دے، اے کوئی ہور نہیں تیرے ابو جان نے۔ تسی اندازہ فرماؤ نا، جس باپ نے 27 سالاں بعد آج پتر دا چہرہ ویکھے ہے تے جس بچے نے ایڈے عرصے لمبے دے بعد آج ابو دا چہرہ تکے ہے، اونا پیو پتران دی کیفیت کی ہوئے گی۔ باپ نے بیٹے نو سینے نہ لگایا، اللہ دا شکریہ ادا کیتا ہے۔ رات گزری، فجر دی نماز دا ٹائم ہویا، بیوی نے اٹھایا، اٹھو جی اذان ہو گئی ہے، نماز پڑھاؤ۔ نماز پڑھن واسطے آئے، لیٹ ہو گیا ذرا تے پچھلیاں صفاں وچ جگہ ملی، نماز دا سلام پھریا، ایک نوجوان مصلے تے بیٹھا تے او دے سامنے درجنوں نہیں سینکڑوں دی تعداد دے اندر شاگرد بیٹھے نے تے او دے شاگرداں وچ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ جیسی عظیم شخصیات بھی نے۔ اے مصلے تے بیٹھا، اور تانوں پتہ ہے جدوں لائٹ نہیں سی، بجلی نہیں سی، پورے مسجد دے حال اندر بزرگانوں پتہ ہے ایک نکرے ایک دیوا بالدا ہوندا سی، مٹی دا تیل یا سروں دا تیل وچ ایک دیا سلائی رکھ کے تے انہوں جلایا جانا، کنی کو روشنی ہوندی ہے۔ باپ نو پچھلیاں صفحیں جگہ ملی تے اگے بیٹا مصلی رسول تے بیٹھا تے حدیث دا سبق دیندا پیا، سینکڑوں دی تعداد اندر شاگرد پیچھے۔ باپ نے نال دے کسے بندے نو پوچھیا، کہنے لگا یار کس خوش نصیب پیو دا پتر ہے جنہوں رب نے انیاں شانہ عطا فرما دیتیاں نے، کس باپ نو اللہ نے انی عظمت عطا فرمائی ہے، کس ماں نے انج دا لال جمع ہے جڑا نبی دیاں حدیثاں پڑھ پڑھ کے سنائی جاندہ ہے۔ وہ کہنے لگا زیادہ تے میں بھی نہیں جاندہ، سنے کو عبد الرحمن نامی بندہ تے اے دا نام امام ربیہ رحمت اللہ علیہ، اے عبد الرحمن دا بیٹا
اللہ نے اس بیٹے نو بڑیاں ہی شاناں عطا فرما دیتیاں نے، فارغ ہوئے خوشی دی انتہا کوئی نہیں، گھر تشریف لے جاندے نے تے بیوی کول بیٹھی ہے تے فرماندیاں نے سرتاج کافی ساری رقم مینوں دے کے گئے سو تے میں چاہنیاں آؤ تانوں نہ پیسیاں دا حساب دیاں، اکھاں ڈل پیاں آنسو برس پیا تے فرماندے نے اللہ والیے میں انہاں پیسیاں دا حساب نبی دے مصلے تے ویکھ آیا ہاں، میں انہاں پیسیاں دا حساب نبی دے مصلے تے ویکھ آیا۔ سونیو ایس انداز نال اولاد دی تربیت کریا کرو تاکہ ساڈے مرن دے بعد بھی ساڈیاں اولاداں ساڈے واسطے اللہ ذخیرہ آخرت بنا دے۔ اوے آپ نہیں پڑھ سکے اپنیاں اولاداں نو پڑھاؤ، اولاداں نو نہیں پڑھا سکے اپنے پوتریاں دوتریاں نو پڑھایا کرو، نہیں پڑھا سکے نہیں پڑھ سکے تے کسے مدرسے تے کسے مسجد دے اندر جا کے چکر لگایا کرو، کسے ایک طالب علم دو طالب علم انہاں دے کھان پین دا رہن سہن دا ذمہ اٹھا لے، حصہ پا لے۔ میرا یقین ہے قیامت تک جتھوں تک اے بچہ پڑھاندا جائے گا اگوں او دے شاگرد اگوں او دے شاگرد اگوں او دے شاگرد اے پڑھ دے پڑھان دے جان گے تے قبریں چ سانو اللہ برابر دا ثواب عطا کر دے جان گے۔ تے نال نہ اے دعا کریا کرو والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اپنیاں اولاداں واسطے جتھے دنیا دے مال کاروبار دولت جائیداد انہاں چیزاں دی دعا کر دیو، نال اپنی اولاد واسطے دینداری دی بھی دعا کرن دی کوشش کریا کرو۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو کتاب و سنت نو سمجھ کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔